المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم اشف أنت الشافي إلا شفاؤك شفاء لا يغادر سقما. أذهب الباس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما. مولا کریم جن بیمار نے اللہ سب سے کامل علاج عطا فرما. اللہ دکھی لوگاں دے دکھاں نو دور فرما. اللہ پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما. میرے اللہ گناہگاراں دے گناہاں نو معاف فرما. اللہ مقروض لوگاں دے قرضے نو دور کرن دی توفیق عطا فرما. میرے اللہ کاروباراں دے اندر برکتاں دا نزول فرما. اللہ کاروباراں دے اندر برکتاں دا نزول فرما. میرے اللہ معیشت بہتر فرما. اللہ معیشت بہتر فرما. میرے اللہ بے روزگاراں نو روزگار عطا فرما. اللہ جنہ والدین دیاں اولاداں جوان نے اللہ کاروبار مہیا فرما. میرے اللہ جنہ بزرگاں نوجواناں کو کاروبار نہیں مزدوریاں دیہڑیاں کر دینے اللہ کاروبار صحیح مہیا عطا فرما. میرے اللہ اپنی رحمت اپنے فضل جو دنیا چ بھی دئی تے اللہ آخرت چ بھی عطا فرمائی. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہ سانو دعاواں یاد کرن دی توفیق عطا فرما. اللہ پر موقع دعاواں پڑھن دی توفیق عطا فرما. میرے اللہ جڑے لوگ دنیا تو چلے گئے نے انہاں دیاں قبراں تے جا کے دعاواں منگن دی توفیق عطا فرما. اللہ قاری محمد سہیل صاحب دا بیٹا فوت ہو گیا ہے. اللہ انہاں نو حوصلہ صبر عطا فرما. اللہ حوصلہ سے صبر عطا فرما. مولا کریم بابا جی محمد رمضان صاحب اللہ ساتھ اعتکاف بیٹھن والے اللہ ضعیف عمر دے ہون دے باوجود کمزور ہون دے باوجود مولا مکمل روزے رکھن والے اللہ دنیا تے نظر نہیں آندے. مولا جتھے بزرگ لکھے اللہ دی قبر تے خاص رحمت نزول فرما. اللہ قرآن مجید دی کثرت دے نال تلاوت کرن والا اج دنیا تے نظر نہیں ہوندا. اللہ بابا جی محمد رمضان صاحب دی قبر تے خاص رحمت نزول فرما. مولا مچے جانا سب تو پہلے آ کے اللہ دا ذکر کرنا اللہ دی یاد کرنا کئی نفل پڑھ کے جانا. مولا انہاں دی عبادتاں قبول فرما. اللہ اس تو علاوہ محمد شریف صاحب اللہ کھارا نمبر گلی حیات آباد والے اللہ فوت ہو گئے مولا جتھے بزرگ لیٹے آدھی قبر دے خاص رحمت دا نزول فرما. میرے اللہ اس تو علاوہ جو بھی ساتھی اس دنیا تو چلا گیا ہے اللہ ساتھیاں قبراں تے خاص رحمت دا نزول فرما. مولا کریم اتوں دے سابقہ امام و خطیب عبدالاکبر محمدی والد گرامی دنیا تو چلے گئے لے اللہ انہاں دیاں قبراں تے بھی خاص رحمت دا نزول فرما. اللہ حاجی محمد صدیق
نزدیک صاحب اس دنیا تے نظر نہیں ہوندے بانی مسجد مولانا مفتی محمد اصغر حازم رحمت اللہ علیہ بنیاد رکھن والے اس مسجد دی نظر نہیں ہوندے اللہ سب دیاں قبراں تے خاص رحمت دا نزول فرما اللہ انہاں دے علم پھیلائے ہوئے دے اندر اللہ برکت دا نزول فرما مولا کریم انہاں سب دیاں آخرت نوں درست فرما اللہ اس کے علاوہ اس مسجد نال اور جڑا بھی محبت کردا سی پیار کردا سی دنیا تو چلا گیا ہے اللہ سب دیاں قبراں تے خاص رحمت دا نزول فرما مولا کریم جو منگیا قبول فرما نہیں منگ سکے بل مگیا تا فرما ربنا تقبل منا صلاحتنا وصيامنا ودعانا وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأهل بيته أجمعين برحمتك يا أرحم الراحمين